پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی نام نیاد اقتصادی ترقی ہن بے نقاب ہو رہی ہے۔ ایک نئی تحقیق وچ آخیا گیا ہے کہ بھارت وچ زیرو فوڈ بچیاں دا خطرناک حد تک واਧਾ ہویا ہے۔ 6 دے 23 مہینے دے عمر دے بچے 24 گھنٹیاں دی مدت وچ دودھ دے بغیر ٹھوس یا نیم ٹھوس خوراک تے زیرو فوڈ ہیں۔ ہارورڈ مطالعے وچ یہ انکشاف کیتا گیا ہے کہ مودی دے بھارت وچ حیرت انگیز طور دے اوتے 6.7 ملین بچے ہر دیہڑے خوراک تے بغیر زندگی بسر کرنے دے اوتے مجبور ہیں۔ غذائی بحران ہارورڈ دے مطالعے وچ شامل 92 ممالک وچ بھارت وچ سب تو زیادہ صفر خوراک والے بچے 6.7 ملین ہیں۔ انتہائی خوراک کی کمی بھارت وچ حیران دے طور دے اوتے 19.7% بچیاں کو زیرو فوڈ بچیاں دے زمرے وچ رکھیا گیا ہے۔ ہارورڈ اسٹڈی وچ شامل 92 ملکاں وچ زیرو فوڈ بچیاں وچوں تقریباً نصف بھارت ہیں۔ ہارورڈ دے محققین سن بھارت وچ زیرو فوڈ بچیاں دا پھیلاؤ مغربی افریقی ممالک جیسے گینی اور مالی وچ پھیلاؤ دی شرح تھی موازنہ کیتا ہے۔ بھارت وچ غربت اور پسماندگی زیرو فوڈ بچیاں دے پھیلاؤ دے مسئلے کو بدانے وچ کردار ادا کرنے والے عوامل ہیں۔ بھارت وچ خوراک کی انتہائی کمی دے بچیاں دے واسطے سنگین نتائج مرتب ہو رہے ہیں۔ مودی حکومت کو اپنی نام نیاد معاشی ترقی دے اوتے فخر کرنے دے بجائے بھارتی بچیاں وچ خوراک کی کمی دے مسئلے دے نمٹنے دے واسطے اقدامات کرنے ہو سن۔ دوئی طرف کشمیری نمائندے الطاف حسین وانی ہوراں سن اقوام متحدہ انسانی حقوق کونسل دے 55ویں اجلاس دے وچکار ایٹم 3 دے تحت ہونے والی بحث وچ حصہ کہندیاں ہویاں ورلڈ مسلم کانگریس کی طرف تے اظہار خیال کردیاں ہویاں آخیا ہے کہ بھارت کشمیری بچیاں دے خلاف سنگین جرائم وچ ملوث ہے۔ بھارتی فوجی اہلکار معاصراں اور بلا جواز تلاشی کاروائیاں دے دوران بچیاں کو انسانی ٹال دے طور تے استعمال کردے ہیں۔ بھارتی فوجی تلاشی آپریشناں دے وچکار بارودی مواد اور دستی بم دانستہ طور دے اوتے مختلف مقامات دے اوتے چھوڑ دیندے ہیں جڑا کہ اکثر بچیاں دی جان لیوا یا معذوری دے باعث بندے ہیں۔ انہاں سنا ہے کہ بھارتی فوجیاں سن مقبوضہ علاقے وچ تعلیمی ادارے دے اوتے قبضہ کر رکھیا ہویا ہے۔ انہاں وچ کیمپ قائم کر کے کشمیری بچیاں کو تعلیم جیسے حق تے بھی محروم کر رکھیا ہے۔ الطاف حسین وانی ہوراں سن افسوس کا اظہار کیتا ہے کہ بھارت سن اپنے فوجی اہلکاراں کو کشمیری بچیاں دے اوتے بھی ظلم دی کھلی چھوٹ دے رکھی ہے اور کسی مجرم اہلکار کو آج تک سزا نہیں دیتی گئی۔